میں تے الحمدللہ 15 سال ہو گیا نے میرے امی ابو نو فوت ہویا، کوئی رات ایسی نہیں جس رات دے اندر میں اپنے والدین واسطے دعا نہیں کردا۔ ایس مرکز دی بنیاد رکھن دی باقی ہور بھی بڑیاں ساریاں خواہشاں تے امیداں، سب تو بڑی خواہش سی کہ اے مسجد بن جائے، میرے ماں باپ واسطے صدقہ جاریہ بن جائے۔ لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا بندہ لوگاں دا شکر گزار نہیں وہ اللہ دا شکر گزار بھی نہیں ہو سکتا۔ میرے تمام بھائیاں نے، بھائی عبد القیوم صاحب، قاری محمود الحسن ساکی صاحب، بھائی عبد المقصوم صاحب، انہاں ماشاءاللہ پورا حصہ ڈالے ہے۔ تے میں ایتھے یہ بھی دعا کراں گا، میں جدن کام شروع کیتا نا تے پیسے کی ضرورت سی، میں اپنی بیگم نو ایک گفٹ دیتا سی کڑے، تے انہاں ماشاءاللہ دے کے ویچ کے اس مسجد اندر حصہ ڈالے ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اسی طرح میرے معاون بنے رہن، میں دین دا کام کر دے رہا۔ میری چھوٹی جی بیٹی عفیفہ 4 سال دی، انہاں ماشاءاللہ اپنی سونے دی انگوٹھی اتار کے دیتی سی۔ اللہ میری بیٹی انہوں صحت عطا فرمائے۔ اسی طرح میرے بیٹیاں نے حصہ پایا، میرے بھتیجیاں نے حصہ پایا، میری بھیناں نے حصہ پایا۔ میں اللہ دی قسم جدن تمیر شروع کیتی سی نا، اپنی جیب وچوں اپنے بھیناں بھراواں وچوں کولوں لے کے نہ کسی نے 1000 دیتا، کسی نے 5 دیتا، کسی نے 10 دیتا، تمیر اپنے گھروں شروع کیتی سی، اللہ نے برکت پا دی۔ مرکز خیر بلایاں دے مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا۔ مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا۔ یہ تو قافل بن نکلن گے، یہ تو قافل کو انشاءاللہ، یہ تو قافل بن مارا صاحب فاروق صاحب تشریف فرمانے انشاءاللہ یہ سلسلہ چلتا رہے گا۔ ایتھوں قرآن و سنت ہیرے پیدا ہوندے رہنے گے کو انشاءاللہ۔ مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا۔ یہ تو قافل بن نکلن گے، یہ تو قافل بن نکلن گے، یہ تو قافل بن نکلن گے دین دے یار سپاہیاں دے۔ بسم اللہ الرحمن فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ۔ او كما قال صلی اللہ علیہ وسلم من يرد اللہ به خیرا يفقهه في الدین۔ سیر ہوئے ہر دم ہو خیال ہوئے سب دا بھلا ہوئے سب دی خیر ہوئے۔ تے نیکی کرتے آس رکھ بہتری دی، او دی رحمتاں دی لہر بیر ہوئے۔ بنا غسل کیتیاں میل لتھ دی نہیں، پاویں بوئیں وگ دی نہر ہوئے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دا کروڑ بار شکر ہے اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل یہ اپنا گھر، مسجد، مرکز الخیر جس دے پہلے پورشن نو مکمل کرن دی سانو توفیق عطا فرمائی۔ میں ابتداً اپنے ان تمام دوست احباب، عزیز و اقارب، ماما بہنا تمام دا مشکوراں جنہاں ادی تعمیر واسطے 1 روپے بھی حصہ ڈالیا۔ اللہ تعالیٰ ایک خرچ کیتے ہوئے پیسیاں دے دنیا تے لکھاں کروڑاں عطا فرمائے اور جنت دیاں کوٹھیاں تعمیر فرمائے۔ تو ماشاءاللہ بڑی محبت نل مختلف جگہ تو تشریف لے کے آئے ہو اس مرکز الخیر دے اندر۔ اس جگہ دے نام دا انتخاب الخیر کیوں کیتا ہے؟ کیونکہ دین سارے دا سارا ہی خیر ہے۔ جڑا بندہ جس بھی طریقے نل، جس بھی انداز نل دین تے عمل کر دے وہ خیر دے رستے تے چل دے۔ وہ دی دلیل صحیح بخاری کتاب العلم، نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، اللہ رب العالمین جدے نال خیر دا بھلائی دا ارادہ کردا ہے انہوں دین دی سمجھ عطا کر دیتا ہے۔ یہ میرے رب دی خاص رحمت ہے جنہاں نو دین اسلام ملے۔ اندازہ لگائیے نبی پاک علیہ السلام دے بڑے قریبی رشتہ دار سن، رشتے کے اندر چچے لگتے سن، لیکن دین دی دولت ملی نہیں ملی۔ سیدنا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ دے نبی پاک علیہ السلام دا خونی رشتہ کوئی نہیں سی، لیکن فارس تو چل کے آ کے اللہ تعالی نے دین دی سمجھ عطا کر دی تھی۔ صہیب روم تو چل کے آئے، اللہ تعالی نے دین دی سمجھ عطا فرما دی تھی۔ حضرت بلال حبشے تو چل کے آئے، رب العالمین نے دین دی سمجھ عطا کر دی تھی۔ یہ دین دی دولت انہوں ہی ملتی ہے جدے نال اللہ رب العالمین بھلائی دا ارادہ کر لیندے۔ یہ قرآن و حدیث سارے دا سارا خیر، قرآن بھی خیر ہے، حدیث بھی خیر ہے، اور جنہوں قرآن و حدیث دی دولت مل گئی انہوں کائنات دیاں دولتاں مل گئی۔ اور ایک گل ذہن نشین رکھنا، رب دی نظر دے اندر دنیا دی خیر کو خیر نہیں، رب دی نظر دے اندر اصل خیر جڑی آخرت دی کامیابی۔ وہ دی دلیل ہے کہ اللہ تعالیٰ نے سورۃ الاعلیٰ دے اندر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اللہ فرماتے ہیں وہ بندہ کامیاب ہو گیا جن نے اپنا محاسبہ کر لیا، اپنا تزکیہ کر لیا، اللہ دا ذکر کرتا رہا اور نماز پڑھتا رہا، تے فرمایا میرے بندیو تسی دنیا نال پیار کر دیو، حالاں میں تواڈے واسطے دنیا نالو آخرت دے اندر خیر رکھی، والآخرۃ خیر وابقی۔
فرمایا دنیا نالوں آخرت تواڈے واسطے سونی بڑائی. رات تے تو پتہ چلدا ہے کہ اللہ تعالیٰ دی نظر دے اندر ہے خیر دی بڑی اہمیت ہے تے اپنے بندے واسطے اللہ تعالیٰ جدو خیر دا ارادہ کردا ہے انہوں دین عطا کردا ہے تے آخرت دے اندر بھی جڑی کامیابی ملنی ہے وہ بندے نو خیر ہی ملنی ہے تے خیر ہی سارا دین ہے تے انشاءاللہ اس مرکز دے اندروں خیر دے پیغام جان گے. دعا کرو خاں دور دور تو احباب چل کے آئے نے، عرب والے تو، شاہیوال تو، اور اسی طرح ناروال تو احباب تشریف لے کے آئے، گجرا والے تو احباب تشریف لے کے آئے، دیگر شہرہ وچوں محبت کرنے والے دوست احباب تشریف لے کے آئے نے. تسی مسافر ہو، دعا کرو اللہ تعالیٰ انہوں رہندی دنیا تک آباد فرمائے. اللہ ساڑیاں نسلاں دے اندر بھی اس مرکز دی نوکری کرنے والے پیدا فرمائے. اللہ جنہ جنہ تیرے بندیاں نے آج محبت نال ایک قدم اٹھائے نے، اللہ انہاں دا ایک ایک قدم قبول فرما لے. ساڑھے بزرگ حاجی محمد رفیق صاحب بہت ٹھینگ موڑ تو قصور تو ماشاءاللہ چل کے آئے، اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. جتھوں جتھوں بھی احباب آئے اللہ سب دیاں محبتاں محنتاں قبول فرمائے. میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر کیونکہ مرکز دا نام خیر ہے تے خیر دیاں گلاں کرنیاں نے، کیڑیاں کیڑیاں چیزاں دے اندر خیر ہے. آئیے نبی پاک علیہ السلام دی ذات پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا. توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم. اللہ فرماتے ہیں تسی جیڑا بھی خیر دا کام کر دیو کائنات دا رب نو جاندا ہے. اللہ تعالی نے میرے تیرے واسطے دنیا تے بھی خیر دے انتظام کیتے نے تے آخرت دے اندر بھی خیر دے انتظام کیتے نے. اللہ تعالی نے قرآن پاک دیاں کئی آیات دے اندر اپنے بندیاں واسطے خیر دا پیغام دیتا. ایک موقع تے اللہ فرماتے نے فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ذالکم خیر لکم. فرمایا ایمان والے ہو جدوں تانوں جمعے دی نماز وال بلایا تے جلدی کریا کرو، جمعے والان واسطے جلدی کریا کرو، کام چھڑ دیا کرو، اپنیاں مصروفیات ترک کر دیا کرو. یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ. فرمایا جلدی جلدی اللہ دے گھر وال دوڑ کر کے آ جانے. اللہ جی کیوں آنے؟ فرمایا ذالکم خیر لکم. اوے کلباں دے اندر تے سینماں دے اندر تکے لین والے آ، فلماں تے ڈرامے دے اندر مست ہون والے آ، دنیا دے اندر کامیابیاں تلاش کرن والے آ، رب کہندے نے ذالکم خیر لکم. جمعہ پڑھن دے اندر تیرے واسطے خیر ہے. ایتھے میں صحیح الجامع دی روایت پیش کرنی پڑیں گے. سیدنا قدر تے سدئی بن اجلان رضی اللہ تعالی کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا من قضا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر آندا ہے اس ارادے نال آندا ہے کہ میں کو خیر دی بات سکھن واسطے جا رہا ہوں، میں کو خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں. نبی پاک فرماتے نے اللہ تعالیٰ نے اس بندے دا اللہ دے گھر دے اندر آ کے جمعہ پڑھنا، اللہ دے گھر دے اندر آ کے درس قرآن سننا، اللہ دے گھر دے اندر آ کے حفظ دی کلاب دے اندر، ترجمے دی کلاب دے اندر، نادرے دی کلاب دے اندر، حدیث دی کلاب دے اندر بیٹھنا کائنات دے رب نو ایڈا چنگا لگ دے کہ اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے.
جڑا بندہ جمعے وقت آندے اللہ دی قسم اللہ تعالیٰ دے نامہ امال دے اندر حج دا ثواب لکھ دیندے نے تے اس رات نال آندے میں کچھ سکھن واسطے جا رہا ہوں میں کچھ سکھان واسطے جا رہا ہوں تے یاد رکھیا جے کل قیامت دا دن آنے میں تساں اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے جدوں اللہ دی بارگاہ دے اندر جانے ہر بندے دا نامہ امال دے سامنے پیش کر دیتا جانے اللہ فرمان گے اقرا کتابک کفا بنفسک اليوم اور میرے بندیا تیرا نامہ امال یہ دے ہر چیز لکھ دیتی گئی ہے تے آپے پڑھ لیتے آپے اپنا حساب تے اپنی صدا مقرر کر لے اللہ دی قسم بندہ کڈا خوش نصیب ہوئے گا جدے نامہ امال دے اندر جمعے والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا ہفتے والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا اتوار تے سوار تے منگل تے بدھ تے جمعرات والے دن بھی حج دا ثواب لکھیا ہوئے گا جدوں اے اللہ دے گھر دے اندر اس رات دے نال آئے گا میں کو خیر دی بات سکھن واسطے جا رہا ہاں یہ دین سارا ہی خیر جمعہ پڑھن واسطے ذوق نہ لایا کر جمعہ پڑھن واسطے ذوق نہ لایا کر آؤ اللہ پاک نال پیار کریے آؤ اللہ پاک نال پیار کریے جند جان سونے آقا تو نثار کریے او اللہ سونا کسے نو نہیں خالی موڑ دا نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑ دا اللہ سونا کسے نو نہیں خالی موڑ دا نیک ہوئے بد ہوئے کسے دا نہیں دل توڑ دا اور رڑ کے دعاواں گناہگار کریے آؤ اللہ پاک نال پیار کریے اللہ جدوں تک چل دیاں سامنے تیرے اگے ساڈیاں اے گھوئی دعاواں نے مولا جدوں تک چل دیاں سامنے تیرے اگے ساڈیاں اے گھوئی دعاواں نے مکے تے مدینے دا دیدار کریے مکے تے مدینے دا دیدار کریے آؤ اللہ پاک نال پیار کریے خیر چاہیے مسجد اندر آیا کرو جمعہ پڑھ واسطے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے فرمایا فَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ فرمایا کاڑے کڑو گناہ ہو گیا ہے وہ غلطی ہو گئی ہے اللہ دی نافرمانی کر بیٹھے ہو رب نو ناراض کر بیٹھے ہو فرمایا میرے بندے آ جا میرے سامنے آ کے اپنی آنکھ وچوں آنسو بہا لے معافی میرے کول تو منگ لے خیراں نال میں تیریاں جوڑیاں پر چھڈاں گا فَإِن تُبْتُمْ فَهُوَ خَيْرٌ لَكُمْ بندہ اللہ دے سامنے آ جاندے اللہ دی قسم رب دا قرآن کہندے فرمایا الا من تاب وآمن وعمل عملا صالحا يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما فرمایا میرے بندے اگر گناہ ہو گئے نے اگر غلطیاں ہو گئی نے بس میرے سامنے آ کے توبہ کرنا تیرا کم ہے تیرے گناہاں نوں نیکیاں دے اندر بدل دینا میرے شامارے رب دا کم ہے پتہ چلے آؤ بندے نو خیر ملدی ہے تے اللہ کو معافیاں منگن دے نال ملدی ہے بندے کو غلطی ہو جائے نا تے سکے بھرا دوسری تیسری بار معاف نہیں کر دے بندے کو غلطی ہوئے تے رل کے بیٹھ کے کھان والے سجن یار دوسری تیسری باری معاف نہیں کر دے اللہ فرماتے نے جدوں بھی میرے در تے آئیں گا فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا اور
اپنی جانا تے ظلم کر کے بیٹھے تے آ جا جدوں بھی میرے در تے آئے گا مینوں بخشن والا پائے گا مینوں معاف کرن والا پائے گا آ جا اللہ کو معافیاں منگ لیے تے اپنیاں جھوڑیاں خیراں نال بھر لیے تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے وَأَنْتَ صَدَّقُوا فَهُوَ خَيْرٌ لَكُمْ فرمایا میرے بندیوں میرے رستے دے اندر خرچ کریا کرو یہ اندر تواڈے واسطے خیر ہے یہ اندر تواڈے واسطے بھلائیاں نے اللہ اکبر اللہ حضرات نبی پاک نے صلوات و سلام دے تے فرمان پیش کراں صحیح بخاری دی روایت ہے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کردا ہے یعنی پیسے خرچ کر لگدا ہے تے دو نوٹ خرچ کر دے پلاٹ اللہ دے رستے دے اندر دین لگدا ہے تے دو پلاٹ دیندا ہے کوئی جانور اللہ دے رستے دے اندر دین لگدا ہے تے دو جناب جانور وقف کردا ہے یعنی جوڑا اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا فرشتے دروازیاں تے کھڑے ہون گے تے کہن گے یا عبد اللہ ھذا خیر فرمایا میرے بندیا اے او تیرا جڑا دنیا تے خرچ کیتا ہے خیر والا معاملہ یا عبد اللہ ھذا خیر وہ کوئی انتا بھی خرچ کر جاؤ کہ جنت دے دروازیاں تو تینو فرشتے آوازاں مارن اللہ دے بندیا آ تیریاں نیکیاں نے اللہ دے بندیا آ تیریاں کیتیاں ہویاں بڑائیاں نے دنیا تے تھے رہ جانی ہے مینوں دس کھا کون ہے جڑا اس دنیا تو کوئی چیز نہ لے کے گیا ہوئے بڑے بڑے جناب کوٹھیاں والے گئے نے بڑے بڑے بنگلیاں والے گئے نے بڑیاں بڑیاں جائیداداں والے گئے نے تے جدوں جانتے نے کئی دفعہ انج وی ہوندا ہے اپنی کمائی وچوں کفن وی نصیب ہوندا اپنی کمائی وچوں کفن وی نصیب نہیں ہوندا کیوں نہ ہوئے اللہ دے رستے دے اندر خرچ کر جائیے جنت دے دروازیاں تو سانو آوازاں پین تے میرا دل کردا میں اس حدیث نو مکمل کر لواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے فرشتے آوازاں لگان گے یا عبد اللہ ھذا خیر آجا اس جنت دے دروازے وچوں داخل ہو جاؤ دنیا تے رہ کے جوڑے جوڑے اللہ دے رستے دے اندر خرچ کردا رہی ہے پھر نبی پاک فرماتے ہیں جڑا بندہ نمازی ہے انہوں باب و صلاۃ دے اندروں آوازاں پین گیاں جڑا بندہ صدقہ کرن والے انہوں باب و صدقہ دے اندروں آوازاں پین گیاں جڑا جہاد کرن والے انہوں باب الجہاد دے اندروں آوازاں پین گیاں جڑا روزے رکھن والے انہوں باب الریام دے اندروں آوازاں پین گیاں نبی پاک نے جنت دے دروازیاں دا ذکر کیتا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے پیارے ابو بکر مجلس وچ بیٹھے نے کہتے نے محبوب جی کوئی انج دا بھی بندہ ہوئے گا جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں میرے پیغمبر فرماتے نے ابو بکر نعم و ارجو ان تکون منہم ابو بکر جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں انہاں دے اندر میرا سونا ابو بکر تو ہی شامل ہے جنہاں نو جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں ابو بکر تو ہی انہاں وچ شامل ہے بلکہ میں ایک دن حدیث پاک دے اندر پڑھیا سا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن ایک جنتی بندے دا ذکر کیتا آپ فرماتے ہیں جے بندہ جنت وچ جائے گا تے جنت دے مکاناں تے بالا خانیاں دے آوازاں پین گیاں مرحبا لینا مرحبا لینا اوے اللہ تے بندیا آجا اس مکان دے اندر داخل ہو جا آجا اس مکان دے اندر داخل ہو جا اس بالا خانے دے اندر داخل ہو جا میرے پیغمبر نے ذکر کیتا تے حضرت ابو بکر کہندے نے محبوب جی وہ بندہ بڑا خوش نصیب ہوئے گا جنوں جنت دے مکاناں تے بالا خانیاں دے آوازاں پین گیاں مرحبا نہیں لینا میرے پیغمبر فرماتے نے ابو بکر وہ کوئی اور نہیں ہوئے گا او سونیا تو ہوئے گا ابو بکر تینوں جنت دے بالا خانیاں تے مکاناں وچوں آوازاں پین گیاں آجا اس مکان دے اندر داخل ہو جا میں کہندا ہوں ابو بکر تے اونے جنوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں آن گیاں ابو بکر
नाल आ जा, इस दरवाजे विचों दाखिल हो जा। कल्ले दरवाजियां विचों वादां नहीं पैणगियां, बल्कि जन्नत दे मकानां ते बाला खाने अंदरों वादां पैणगियां। मरहबनी लैना, मरहबनी लैना, वाह अबू बकर मैं तेरी अजमत तो सदके जावां, वाह अबू बकर मैं तेरे मुकाम तो सदके जावां। मेरा दिल करदा मैं दो जुमले पढ़ा हज़रत अबू बकर दी अजमत। सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना, सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना, सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना। नबियां तो बाद अफज़ल सिद्दीक दा ज़माना, सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना। खलीफा बिला फसल है, रब दा बड़ा फजल गए। खलीफा बिला फसल है, रब दा बड़ा फजल गए। नबियां तो बाद अफज़ल सिद्दीक दा ज़माना, सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना। और बेटी सिद्दीक दिए, बीवी हबीब दिए, बेटी सिद्दीक दिए, बीवी हबीब दिए। वेखो नबी दा खादिम, वेखो नबी दा खादिम, सिद्दीक दा घराना, सिद्दीक दी सदाकत नो जानदा ज़माना। मैं हुण कुरान पाक दी आयतां पढ़ी जावां, खैर दियां तुहानूं गल्लां दसी जावां, बात लंबी हो जाएगी। रात आइए एक खैर दा एक होर भी तरीका है। मेरा रब अपने बंदियां नूं इंज भी खैर अता करदा है। लो दूसरा अंदाज समझना जरा मुहब्बत नाल। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, अल्लाह ताला जिहदे नाल भलाई दा इरादा कर दे, अल्लाह ताला ओनू इम्तिहानां दे अंदर डाल दिंदा है, अज़माइशां दे अंदर डाल दिंदा है। कई बंदे ना कहंदे ने जी नमाज भी 5 वक्त दी पढ़ने आ, सदका खैरात भी करने आ, तिलावत भी करने आ, इबादत भी करने। मेरा सारे दा सारा घर माहौल जनाब मदबी माहौल है, घर दे अंदर को गैर शरी काम भी नहीं हुंदा, फिर भी इम्तिहानां तो जान नहीं छोड़दी, मुसीबतां तो जान नहीं छोड़दी। कोई ना कोई बीमारी घेर लैंदी है, कदी घाटा पै जांदा है, कदी जनाब कोई दुख, कदी घर दे अंदर नौजवान धीआं ने, नौजवान पुत्र ने, रिश्ते नहीं लभदे। मौलवी जी मैं बड़ा परेशान हाँ, अल्लाह मैं नेकी दे अंदर कदी पिछे नहीं रहा, इस दे बावजूद भी तकलीफां क्यों ने? अल्लाह अकबर। सुनना दरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान, सही मुस्लिम दी रिवायत है। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, आजा बल्ली अमरिन मोमिन, मोमिन दा मामला बड़ा खूबसूरत मामला है, मोमिन दा मामला बड़ा प्यारा मामला है। आप फरमाते ने मोमिन तो हालतां दे अंदर अल्लाह ताला कोलों खैर हासिल कर लैंदा है। मेरे पैगंबर फरमाते, वेखिया जे रहमत कायनात फरमाते ने, इन असाबतहु सर्रा शकरा, मेरे बंदे नू जदों मैं नेमतां अता करना वा ते मेरियां नेमतां ते शुक्रिया अदा कर दे, ते मैं शुक्रिया दे बदले दे अंदर खैर अता कर छड़ना है। अल्लाह कोठी देवे, बंगला देवे, मकान देवे, गड्डी देवे, इतराना तकबर करना, अल्लाह दा शुक्रिया अदा करना है। जेड़ा बंदा शुक्रिया अदा करदा है अल्लाह ओनू भी खैर अता करदा है। अल्लाह ओदियां झोड़ियां इत्थे ते साडे कोले 4 पैसे आ जाण, असीं सब तो पहला जेड़ा काम करने आ भैणां भरावां नू मिलना वरतना छड्ड दिंदे है। 4 पैसे आ जाण असीं रिश्तेदारां नू कंड करदे, असीं कहने साडा ते इन्हां दा स्टेटस नहीं मिलदा। मैं जरा वो अपर लैवल दा
تے ذرا لو لیول دے نے میرا انہاں دا معیار نہیں ملدا اللہ اکبر اللہ او کادا معیار لئی پھرنے جس ماں دے پیٹ دے اندروں تو پیدا ہوئے اس ماں دے پیٹ دے اندروں تیرے بھیڑاں بھرا پیدا ہوئے نے کادا معیار کادا سٹیٹس اللہ اترایا نہ کر تکبر نہ کریا کر غرور نہ کریا کر اللہ نعمتاں دے تے کی کرنا ہے اللہ دا شکر ادا کرنا تے اسی شکر ادا کریں گے تے اللہ کی عطا کرے گا خیر عطا کرے گا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ان اصابتہ ذرہ صبرا میرے بندے نو جدوں کو دکھ آندے کوئی تکلیف آندی ہے کوئی جناب پریشانی آندی ہے فرمایا میرا بندہ اے دکھاں دے موقع تے وال نہیں کھچدا چہرہ نہیں پٹدا سینہ نہیں کٹدا اپنے وال نہیں نوچ کردا بلکہ صبر کر دے نبی پاک فرماتے نے بندہ صبر کر دے اللہ بدلے دندرے نو خیر عطا کر دیندا ہے میں تانوں مثال دیواں صحیح مسلم دی روایت میرے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ شہیدہ ام سلمہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے جدوں میرا نکاح ابو سلمہ نال ہویا نا ابو سلمہ دنیا تو ٹر گئے تے حضرت ام سلمہ تے ابو سلمہ دا آپس دے اندر پیار بڑا سی آپس دے اندر محبتاں بڑیاں سن فرماندیاں نے میں اپنے یتیم بچیاں نو وینیاں تے پریشان ہو جانیاں تے دوسری گل ہے مینوں پورے خاندان دے اندر ابو سلمہ ورگیاں وفاواں والا بندہ کوئی نہیں نظر آندا ایک دن چلدی چلدی نبی پاک علیہ السلام دے کول آئیاں کہندیاں نے محبوب جی مینوں کو حالت سونا میں بڑی پریشان ہوں میرے پیغمبر علیہ السلام نے اس موقع تے فرمایا آپ فرماتے ہیں ما من مسلم یصیبہ مصیبہ جدوں کسی مسلمان نو کو دکھ آندا ہے تکلیف آندی ہے پریشانی آندی ہے تے کی پڑھدا ہے انا للہ و انا الیہ راجعون ایسے لوگاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماتے ہیں والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون فرمایا میں اپنے بندیاں نو زمانہ دکھ دے کے بھوک دے کے مالاں دی کمی دے کے جاناں دی کمی دے کے رزق دی کمی دے کے پھلاں دی کمی دے کے پھر فرمایا اے صبر کرن والےاں واسطے خوشخبریاں نے تے جدوں میرے بندیاں نو دکھ پہنچ دے تکلیف پہنچ دی ہے او کی کہندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ دیاں شکوے نہیں کر دے رب تے شکوے نہیں کر دے اتھے نبی پاک نے السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے نبی پاک نے میں نے ایک کوئی عمل دسے کہ لالا فرماندے نو میں سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا خیرا منہا خیرا منہا اللہ میرے تے مصیبتاں دے پہاڑ ٹوٹ گئے مالکاں میں ابو سلمہ دنے مل بدل عطا کر دے اللہ نے ازمایا ام سلمہ نو تے سجدہ ام سلمہ نے صبر دا دامن نہیں چھڑیا پھر اللہ تعالیٰ نے خیر کیویں عطا کی تھی اے مسلمانوں اللہ دی قسم دکھاں دے اندر بھی خیر اگر بندہ صبر کر جائے حضرت ام سلمہ نے صبر کر کے وکھائے تے اللہ تعالیٰ نے خیر عطا کی تھی ام سلمہ تو کائنات رب نے ام المؤمنین بڑا چھڑیا ہے اللہ دکھ بھی خیر والے تے سکھ بھی خیر والے لیکن ادوں جدو بندہ شریعت دا پابند ہوئے
جدو شریعت دے اندر ہے کہ بندہ زندگی بسر کرے پھر دکھ بھی خیر والے تے سکھ بھی خیر والے. اللہ اکبر. اللہ تعالیٰ جدو اپنے بندے نو ازماندا ہے نا پھر امتحاناں دے اندر ڈال دے. لو میں تانوں دو واقعات سناواں, ایک قرآنی واقعہ تے ایک سیرت دا واقعہ. تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. اللہ تعالیٰ نے اپنے ایک بندے نو آزمایا ہے. اللہ تعالیٰ نے اپنے ایک بندے نو آزمایا ہے. اللہ فرماندے نے فرمایا وجاء من اقصى المدینہ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم علیہ اجرا وهم مہتدون وما لی لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون اتخذ من دونہ آلہۃ یردنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتهم شیئا ولا ينقذون انی اذا لفی ضلال مبین انی آمنت بربکم فاسمعون قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین. اللہ نے بڑے بندیاں نو آزمائے. اے مسلمانوں اسی نبی پاک دا کلمہ پڑھے. جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے وہ آزمایا جاندا ہے, انہوں آزمایا جاندا ہے. اللہ بڑے بندیاں نو آزماندے. میرا دل کردا ہے میں پہلے قرآن پاک دیاں کچھ آیتاں پڑھاں پھر انہاں جناب سورہ یاسین دی آیتاں دا ترجمہ کراں. اللہ فرماتے نے الف لام احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. اللہ فرماندے نے لوگاں گمان کر لیے اسی ایویں جنت دے اندر چلا جانے, بس لا الہ الا اللہ پڑھ لے تے جنت دا داخلہ مل جائے گا. فرمایا نہ میرے بندیوں اے نہیں ہو سکتا. ہوے میرا بندہ تے آزمایا نہ جائے, ہوے میرا پیارا تے امتحاناں دے اندر نہ ڈالیا جائے. فرمایا اسی ویکھنا چاہنے ادھر ویکھیا جے اللہ دی قسم. اللہ فرماندے نے والا قد فتن الذین من قبلہم والا یعلمن اللہ الذین صدقوا ولا یعلمن الکاذبین. اللہ فرماتے نے میں ویکھنا چاہنا وا جڑے میرے نال محبت دا دعویٰ کردے نے اپنے دعوے دے اندر سچے کیڑے نے تے اپنے دعوے دے اندر جھوٹے کیڑے نے. اللہ اپنے درا گریبان دے اندر میں تو چاکیے اسی کنا لوگاں دے اندر شامل ہاں. اسی بھی کہنے ہاں سانو رب نال بڑا پیار ہے, اسی بھی کہنے ہاں سانو رب نال بڑیاں محبتاں نے, پر چھوٹا جیا پیر دے اندر کنڈا لگ دے تے اسی کہنے ہاں اسی رہ گئے ہاں دکھاں واسطے. چھوٹی جی بیماری آ کے گھیر لوے تے اسی پریشان ہو جانے ہاں. آجو آجو میرے صاحب آجو. اللہ توجہ کرنا. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا والا یعلمن اللہ الذین صدقوا والا یعلمن الکاذبین. فرمایا میں اپنے بندیاں نو پرکھنا چاہنا وا, میں اپنے بندیاں نو ویکھنا چاہنا وا اپنیاں گلاں تے پورے کیڑے نے, اپنیاں گلاں تے پکے کیڑے نے, سچے کیڑے نے تے جھوٹے کیڑے نے. اللہ اکبر. تے فرمایا جڑے میرے بندے نے او دکھاں تے ڈول دے نہیں, امتحاناں تے ڈول دے نہیں. ایک اور اللہ دے قرآن دا مقام سماعت فرمانا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم
الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم اللہ فرماندے نے جڑے میرے بندے نے جدوں مینوں رب من لیندے نے پھر اودے تے پکے ہو جاندے نے ڈول دے ہیں ڈول دے چھوٹیاں چھوٹیاں چیزاں امتحان ازمائشاں پریشانیاں ویکھ کے رب دا بوا چھڑ دے رب دا در چھڑ دے تے تھوڑی جی تکلیف بنی ہے تے کہندا یار ادھر چلا جا او دے نام دا کڑا پا لے چھلا پا لے دھاگا بن لے تیری سارا کچھ ٹھیک ہو جائے گا فرمایا جڑا میرا بندہ ہے نا وہ میرا بوا چھڑ دا اللہ فرماندے نے میرا بندہ میرا در چھڑ دا کسے دے نام دا کڑا نہیں کسے دے نام دا چھلا نہیں کسے دے نام دا تاگا نہیں کوئی کاڑی ٹاکی نہیں کوئی ٹوٹا چھتر نہیں اللہ نہ کوئی کڑا نہ کوئی چھلا صرف نہ کوئی کڑا نہ کوئی چھلا صرف اللہ فرمایا جدوں میرا بندہ عقیدہ بنا لیندا ہے نا پھر میرے بندے نوں امتحان آندے نے کیویں آندے نے انہاں امتحاناں دا ذکر اللہ نے سورہ یاسین دے اندر اپنے ایک پیارے دا فرمایا وجاء من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اے اللہ والا ہے تے اج کر کے اپنی بستی دے کونے تو دوڑیے اینوں پتہ لگی ہے اللہ دے نبیاں نوں ماریا ڈاریے تے دوڑدا چلدا اپنی بستی دے چوک دے اندر آیا انہاں نوں مخاطب ہو کے کہندے اللہ دے بندیو کیوں پہ مار دیو نبیاں نوں اے تواڈے کولوں پیسے نہیں منگدے تواڈے کولوں درہم دینار دا تقاضا نہیں کردے اے تے تانوں ہدایت دا رستہ دس دے نے اللہ دی قسم اللہ والا دوڑیے رب نے دی دوڑ نوں قرآن دی ایتاں بنا دتا ہے رب انج مل پاندا جے اب اللہ زماندہ بھی ہے تے مول بھی پاندا ہے اللہ فرماندے نے فرمایا میرے بندے نے آ کے میری توحید دا نعرہ ماریا تے پتہ کی اے قرآن پاک دا 23واں پارہ شروع ہو رہی ہے اللہ فرماندے نے ومالیا لا اعبد الذی فطرنی وإلیہ ترجعون کہندا مینوں کی ہو گیا میں کیوں نہ اس رب دیاں عبادتاں کراں جن نے مینوں پیدا کیتا ہے تے میں او دے والی لوٹ کے جانا ہے اچھا تیرا عقیدہ ہے وے کہ عبادتاں اللہ دیاں کرنیاں چاہیے نے کہندا گاں میرا عقیدہ ہے کوئی ہے اے ظالم اگے بڑے نے انہاں مارنا شروع کر دیتا کو مکے ماردا پیا ہے کو کسون ماردا پیا ہے کو لگا ماردا پیا ہے کو تکے ماردا پیا اللہ فرماندے نے میں اپنے بندیاں نوں ازمانا وا خیر دین واسطے اے ماراں کھاندا زمین تے ڈگ جاندا ہے ایک ظالم اگے بڑھیا ہے تے نے جناب پیڑ تے چھلانگ لگا دی انہیں پیڑ تے چھلانگ لگائی ہیں تے اینڈ پیٹ پھٹ گئے ہیں اللہ والے داؤ آنتڑیاں پیٹ وچوں باہر نکل آئیاں نے انہیں اپنی آنتڑیاں اپنے پیڑ دے اندر رکھیاں نے اپنے ہتھاں دے نال تے لالے اپنی آنتڑیاں پیڑ دے اندر رکھدا پے تے نالے کہندا پے انی آمنت بربکم فاسمعون اللہ ویکھ لے میں اس حالت دے اندر بھی تیرا بوا نہیں چھڈیا مالکا ویکھ لے زخمی اللہ
میریاں تڑیاں پیٹ وچوں باہر نے اللہ پھر بھی میں تیرا دروازہ نہیں چھڑیا اللہ میں پھر بھی تیرا دبوا نہیں او شانو کی قدر ہے گھر بیٹھیاں دین لب گئے آپ بھی مسلمان باپ بھی مسلمان دادا بھی مسلمان پردادا بھی مسلمان سانو دین دیاں کی قدراں نے قدراں پوچھنا چاہنے تے انہاں نوں پوچھ جنہاں اپنا آپ زخمی کروا لیے اج اپنیاں تڑیاں پیٹ وچ رکھیاں نے تے کہندا اللہ اس حالت دے اندر بھی میں تیری ذات تے ایمان لے کے آیا ادھر سامان دی ڈور ٹوٹ دی نظر آئی نا آسمان والے رب نے سارے پردے ہٹا کے جنت دے اندر دا محل وکھا کے اللہ فرماندے نے کی لدخل الجنہ اوہ میرے بندیا او ویکھ لے تیرا محل او ویکھ لے تیریاں کوٹھیاں تے میرا دل کر دے میں پھر سورہ اعلیٰ دیاں ایتاں پڑھا اللہ فرماتے نے قَدْ أَفْلَحَ مَن تَزَكَّىٰ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّىٰ بَلْ تُؤْثِرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا وَالْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ میرے بندیا تو دنیا لبدا پھرنا ہے میں تیرے واسطے دنیا نالو آخرت دے اندر خیر رکھی آخرت دے اندر رب نے ساڑھے واسطے اچھا ہن اسی سوچئے رب نے ساڑھے واسطے آخرت دے اندر خیر رکھی ہے تے اسی دنیا واسطے انہا کچھ کٹھا کر لیا کچھ آخرت واسطے بھی کیتا ہے اگر اسی چیک کریے نا چیک کریے تے ساڑھے پلے اللہ دی قسمیں 5 وقت دیاں فردی نمازاں بھی 5 وقت دیاں فردی نمازاں بھی ہیں ایک کہندا میں اہل حدیث ہاں جی میں دین دا ٹھیکیدار ہاں دوسرا کہندا میں اہل سنت ہاں میں دین دا ٹھیکیدار ہاں تیسرا کہندا میں دیوبندیاں بریلویاں میں دین دا ٹھیکیدار ہاں لیکن دامن دے اندر 5 وقت دی فردی نماز بھی کوئی نہیں ادھر انہاں آخرت واسطے اپنا سارا کچھ لٹا دیتا اللہ اکبر اللہ ساریاں قربانیاں دے دیتیاں حضرات آئیے غور کرنا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ اے راڈ کٹا دیو یار انہیں راڈ کیوں چلا رہے ہیں بجلی دا مسئلہ پریشان نہیں ہونا پہلا کام ہے انشاءاللہ کو وعدہ کاٹا ہو گیا درگزر کرے آجے اللہ تعالیٰ تانوں سلامت رکھے او آخر تک میری آواز آ رہی حاجی کلیم اللہ صاحب آ رہی آواز ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے اس اللہ والے دا ذکر فرمایا بما غفر لی ربی وجعلنی من المکرمین مارا کھاندا پیا تے دنیا تو جاندا پیا تے اپنی قوم دے لوگاں نو کہندا پیا اے ہائے کاش میری قوم جان لیندی میرے رب نے مینوں کنیاں عزتاں عطا کر دتیاں نے قال یا لیت قومی قال یا لیت قومی بما یعملون فرمایا کائنات دے لوگ ادھر ویکھیا جے نبی پاک نے صلوات و سلام دے کسے صحابی نے انہاں وی کلمہ پڑھیا چھوٹے ہوندیاں سر تو باپ دا سایہ اٹھ گیا چاچے نے بڑے جناب لاڈاں نال پالیا بڑیاں محبتاں نال پالیا بڑے چاواں نال پالیا تے اج جناب نبی پاک دا کلمہ پڑھ لیے ادھر میرے ول دھیان کرنا تے پتہ چاچا کی کہندا اے اوے بھتیجیا گل سن یا محمد دا کلمہ چھڑ دے یا میرا گھر چھڑ دے صلی اللہ علیہ وسلم تے بھتیجا کہندا چاچا جی جگان چھڑ سکنا پر آمینہ دا لال چھڑ سکدا ہائے اے لوگ نے جڑے دین دے پکے سن اے تے رشوت دے پیسے ویکھ کے مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندا اے تے سود دے پیسے ویکھ کے مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندا ایتھے بھیڑاں دا حق کھان لگیا مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندا ایتھے جناب فلم ڈرامہ مجرا ویکھن لگیا مسلمان نبی پاک نال بے وفائی کر جاندا ہے لیکن صدقے جاواں صحابی کہندا چاچا جی دنیا دی عیش و عشرت قربان ہے پر سونے نبی دا ساتھ چھڑ سکدا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال بے وفائی نہیں ہو سکدی تو جو کرنا رحمت کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी कहंदे ने चाचा जी जहान छड़ सकना पर आमिना दा लाल नहीं छड़ सकदा। क्यों नहीं छड़ सकदा? मेरा दिल करदा मैं तुहानू मुहब्बत दे जुमले सुनावा। हजरत अब्दुल्ला कहंदे होणगे कायनात दे लोगों में स्वाब ते नबी पाक नू नहीं छड़ सकदा। ओ जेड़ा जग तो बेमिसाले ओ आमीना दा लाले, जेड़ा जग तो बेमिसाले ओ आमीना दा लाल। ओ पुत्र बह जा जुमे विच इहो जे काम नहीं करी देंदे। ओ जेड़ा जग तो बेमिसाले ओ आमीना दा लाले, रुतबा जिदा कमाले ओ आमीना दा लाले, रुतबा जिदा कमाले ओ आमीना दा लाले। तो जो रखिया जे एक मिनट वास्ते अपने दिल दियां धड़कना मेरी जुबान दी नोक नाल जोड़िया जे। बड़ा बड़ा जुमला पढ़ लगा वा। ओए चन गए फिदा लबां ते, जग गए फिदा पबां ते, जा चन गए फिदा लबां ते, जग गए फिदा पबां ते, होया फिदा बिलाले ओदा रुतबा बड़ा कमाले, होया फिदा बिलाले जिदा रुतबा बड़ा कमाल। और मंजर हसीन भूल गए है बिल यकीन भूल गए, मंजर हसीन भूल गए है बिल यकीन भूल गए, भुलना जिनू महाले ओ आमीना दा लाले, रुतबा जिदा कमाले ओ आमीना दा लाले। ऐ जिहड़ा मैं जुमला पढ़ लग्या जिन्हें जिंदगी दे अंदर कदी सुभान अल्लाह नहीं के इंशाअल्लाह वो भी बोलेगा। फरिशां ते मेरी उम्मत, फलकां ते मेरी उम्मत, फरिशां ते मेरी उम्मत, फलकां ते मेरी उम्मत, हर दम जिनू ख्याले ओ आमीना दा लाले, हर दम जिनू ख्याले ओ पहला पहला जुमा है नबी पाक दी मोहब्बत दी गल हो रही है। मेरा दिल करदा दो जुमले और सुनावा। बढ़ के तारीकियों में से आ गए, बढ़ के तारीकियों में से आ गए, बढ़ के तारीकियों में से आ गए, वो बढ़ के तारीकियों में से आ गए, मुस्तफा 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 आ गए, मुस्तफा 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 आ गए। इधर मेरे वाल देखना, उनको देखा तो कहने लगे अंबिया, उनको देखा तो कहने लगे अंबिया, मुक्तदी गम सभी मुक्तदा आ गए, मुक्तदी हम सभी मुक्तदा आ गए, मुस्तफा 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 आ गए। और गोद में उनको ले कर कहे सादिया, गोद में उनको ले कर कहे सादिया, देखिए हुस्न की इंतहा
حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 آ گئے۔ اور ہر مسلمان دا کیدا اگر تہاڈا کیدا میرے نال ملدا ہوئے تے اپنی گواہی پانی جے۔ اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اور کسی نبی دی لوڑ، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، اب کسی بھی نبی کی ضرورت نہیں، کیونکہ اب خاتم الانبیاء آ گئے، کیونکہ اب صدقے جاواں نبی پاک دے صحابی کہندے نے چاچا جی جہان چھڑ سکنا، پر نبی پاک نے صلاۃ و سلام دا ساتھ نہیں، انہیں گھروں کڑ دیتا، ماں دے دروازے تے چل دے پہنچے نہ ادھی کو رات دا ٹائم ہے، جسم تے کپڑے بھی کوئی نہیں، نبی پاک دے یار دے جسم تے کپڑے بھی۔ آج کئی بندے نا 1450 سال بعد اٹھ کے کہندے نے ماد اللہ صحابہ دا ایمان ناقص سی، صحابہ دے ایمان تے جرا کر دینے، اور جنہ اپنے ایمان دی خاطر اپنے تن تے کپڑے بھی نہیں چھڑے، انہاں دے ایمان تے گل کر لگے حیا کریا کرو۔ وہ تے ایسیاں ہستیاں نے جنہ سارا کچھ قربان کر کے کی بچائے، کی بچائے، ایمان بچائے۔ جنہوں غسل دے طریقے دا نہیں پتا وہ نبی پاک دے صحابہ دے بارے گل کرتا ہے، جنہوں وضو کرنا نہیں آندا وہ میرے پیغمبر دے یاراں دے بارے بکواس کردا نا۔ نبی پاک دے صحابہ مفعود نے تے اسلام مفعود ہے۔ کسے ایک صحابی نو مشکوک کرنا دین نو مشکوک کرنا ہے، کیونکہ صحابہ دین دی اساس نے، صحابہ دین دی بنیاد نے۔ اللہ اکبر لغار کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی ماں دے دروازے تے پہنچے، اماں جی دروازہ کھولو، کہن لگیاں بیٹا اس وقت گل کی بڑی، کہن لگا اماں جی میں محمد پاک دا کلمہ پڑھ لیے صلی اللہ علیہ وسلم، کہن لگی اگر نبی دا کلمہ پڑھ لیے تے تیرے واسطے میرے گھر دے بھی دروازے بند نے۔ چچا بھی چھڑ دیتا تے ماں نے بھی دھکے مار کے واپس موڑ دیتا، کہنے لگے اماں جی وہ کپڑا ہی دے دیو میں اپنا جسم لپیٹ لواں۔ دو جناب ٹاٹ دیاں چادراں بڑھا کے اپنے جسم نو چھپائے، چل دیاں مدینہ پاک میرے پیغمبر دے کول پہنچ جاندے نے تے اپنی ساری داستان سنائی۔ نبی پاک فرماندے نے پیارے آپ پہلی گل اے اج تو بعد تیرا نام عبدالعزیٰ نہیں بلکہ میں محمد نے عبداللہ رکھ دیتا ہے۔ دوسری گل سنیا اگر اپنا دین بچا کے سب کچھ قربان کر کے آ گئے ہیں تے سمجھ سب کچھ بچا کے آ گئے ہیں، اور تو ایک کام کرنا ہے پیارے آؤ، تو میرے دروازے تے کون بیٹھیا رہنے، میرے دروازے تے لاگے لاگے رہنے۔ اللہ دی قسم سیرت نگاہ لکھ دینے حضرت عبداللہ ذوالبجادین نبی پاک دے بوئے دے کے بیٹھے رہندے، آپ نو آندیاں بھی ویندے تے نبی پاک نو جاندیاں بھی ویندے۔ فیصلہ آبادی آؤ، اسماعیل گرین فیصلہ آباد ملت روڈ تے آن والی آؤ، اللہ دی قسم اج 1450 سال بعد اسی ترسنے آؤ، کاش سانو گلیاں ہی مل جان جتھے نبی پاک دیاں تلیاں لگیاں نے۔ انہاں خوش نصیباں دے کیا کہنے جنہاں فجر ویلے بھی نبی پاک دیاں زیارتاں کیتیاں، جنہاں زور اثر مغرب عشاء میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں زیارتاں کیتیاں۔ ایک دن نبی پاک اپنے گھروں نکلے نے تے حضرت عبداللہ کہندے نے محبوب جی میرے واسطے دعا کر دیو اللہ مینوں شہادت دی موت عطا کر دے۔ میرے پیغمبر نے اوتھے ہاتھ چک لینے، آپ فرماندے نے اللہ میرے عبداللہ تے دشمن دا جناب تیر حرام کر دے، میرے عبداللہ دا دشمن تے خون حرام کر دے۔ حضرت عبداللہ پریشان ہو گئے، محبوب جی میں تے شہادت دی دعا کرائی ہے تے تسی کیویں دی دعا کر دیتی ہے؟ میرے پیغمبر فرماندے نے عبداللہ تم میدان جہاد واسطے نکلیں گا، تینوں بخار ہوئے گا، اس حالت کے اندر فوت ہو جائے گا، اللہ تینوں شہادت مرتبہ عطا کر دے گا۔ میرے پیغمبر دی پشین کوئی سچ ہوئی، کیونکہ نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے، اللہ دی وحی نال بول
جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام غزوہ تبوک تو واپس آ رہے نے اج نبی پاک دے صحابی حضرت عبداللہ ذوالبجادین نو بخار ہو جاندے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی کو بیان کردے نے ایک رات خنیری رات تے اج میں رات دے وقت بیدار ہویا ہاں تے مینوں نبی پاک بھی نظر نہیں آئے حضرت ابو بکر تے حضرت عمر بھی نظر نہیں آئے میں پریشان ہو گیا کہ دشمن نے حملہ تے نہیں کر دیتا میں نبی پاک دی تلاش کے اندر نکلیا میں دور ایک مشعل نظر آئی روشنی نظر آئی میں اس روشنی وال گیا تے میں جا کے منظر کی وینا وا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی عبداللہ ذوالبجادین نو حضرت ابو بکر عمر نے اپنے ہتھاں تے اٹھایا ہے تے میرے پیغمبر قبر دے اندر اترے ہوئے نے تے نبی پاک فرما رہے نے او میرے ابو بکر میرے عمر ذرا عبداللہ نو میرے قریب کرو نا جدوں حضرت عبداللہ نو قریب کرن لگے نا تے ذرا جلدی کیتی تے میرے پیغمبر فرماتے نے رفقن بی اخیکم رفقن بی اخیکم اور میرے ابو بکر عمر اپنے بھرا نو ذرا محبت نال مینوں پکڑاؤ او دی وجہ ہے انہو کان یحب اللہ ورسولہ میرے پیغمبر قبر دے اندر کھڑے ہو کے فرما رہے نے عبداللہ اللہ نال بھی پیار کرن والا اللہ تے رسول نال بھی پیار کرن والا نبی پاک نے اپنے ہاتھاں تے حضرت عبداللہ ذوالبجادین نو لے آئے تے انج قبر دے اندر لٹا دیتا ہے فیصلہ بادیا اللہ دی قسم رب ازماندا وی ہے تے رب مل وی پاندا ہے انج نبی پاک نے اپنے ہاتھاں نال حضرت عبداللہ ذوالبجادین نو قبر دے اندر لٹائے تے آپ فرماندے نے اللہم امسیت راضیاً فرزان اللہ آج دی شام تک میں اپنے عبداللہ تے راضی ساں مالکا تمہیں میرے عبداللہ تے راضی ہو جا رب زماندہ بھی ہے تے مول بھی اللہ فرما نبی پاک نے فرمایا میں جب اللہ تعالیٰ جدوں اپنے بندے نال بھلائی دا ارادہ کر دے تے انہوں ازمیشاں دے اندر ڈال دیندا ہے اللہ تعالیٰ انج بھی خیراں عطا کر دے تو آخری باتاں کریے تے بات ختم کریے اللہ کو اکبر خیر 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 دی گل ہوندی پئی ہے جدوں دا جمعہ شروع ہے تسی کہو گے ادھر جی خیر خیر دی گل کر رہے جے خیر مل گئی تے کی ملے گا لا نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر دی روایت بیان کراؤں میرے پیغمبر دے صحابی بیان کر دے آپ جدوں خطبہ ارشاد فرمایا کر دے آپ گرجدار آواز نال خطبہ ارشاد فرمایا کر دے آپ دے چہرے دی لالی پکھن لگ جاندی نبی پاک نے الصلوۃ والسلام بڑی جرت تے بہادری نال خطبہ دیندے تے نبی پاک خطبہ ارشاد فرماندے ہیں پڑھ دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمایا کر دے اللہ دی حمد و ثنا تو بعد سب تو جڑی بہتر تے خیر والی کتاب ہے وہ اللہ دا قرآن ہے خیر والی کتاب اللہ دا خیر والی کتاب اللہ دا اور دنیا دیاں جنیاں ڈگریاں نے آردی نے قرآن والی ڈگری اللہ دی قسم تا قیامت جنت وچ بھی نال ہے اللہ کو اکبر قرآن پاک خیر والی کتاب ہے اس واسطے نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا تواڈے نال بہترین او بندہ خیر والا او بندہ جیڑا قرآن پڑھدا ہے تے قرآن پڑھاندا ہے قرآن سکھدا ہے تے خیر والا کیڑا بندہ ہے جڑا قرآن سکھدا تے سکھاندا ہے جڑا قرآن پڑھدا تے پڑھاندا ہے تے سب تو پہلا قرآن پڑھان والا کون ہے نبی پاک کون ہے آسمانہ تو قرآن پاک نازل ہویا تے سب تو پہلا امت نو قرآن پاک کنے پڑھایا او بولو کنے پڑھایا تے پھر نبی پاک نے فرمایا نا خیرکم من تعلم القرآن علامہ تواڈے نو بہترین او بندے جڑا قرآن سکھدا ہے تے قرآن آج اسی اپنے سٹیٹس دے مطابق اپنے بچیاں نو تعلیم دلوانے ہاں میرے کولے مہینہ 10,000 جناب سکول دی فیس کرن دی گنجائش تے میں اپنے بچے نو سکولے داخل کرانا کوشش ہوندی ہے کہ میرا بچہ باقی بچیاں نالوں کسے مہنگے سکول وچ پڑھے کیوں جی ہے نا کیونکہ میرا سٹیٹس ذرا اچھا ہے
میں ذرا سٹیٹس آپ رکھنا، میرا بچہ بڑے کسی سکول وچ پڑھے گا، اللہ دی قسم دنیا دے مہنگے تو مہنگے سکول دے اندر بچہ چلا جائے، زیادہ تو زیادہ اے سی روم مل جان گے، ہے نرم گرم ہے، جتھے بیٹھن گے، جتھے تعلیم حاصل کرن گے، وہ جگہ مل جائے گی۔ صدقے جاواں قرآن پڑھن والا ٹوٹیاں صفاں تے بہندا ہے، آسماناں تو فرشتے آ کے نال بیٹھ جاندے، آسماناں تو فرشتے آ کے، میں ممبر تے کھڑا تے میں غلط گل تے بیان کر ہی نہیں سکدا، اللہ دی قسم فرشتے نال آ کے بیندے نے، تے او فرشتے اللہ اکبر، جنہ کدی گناہ کیتا، جنہ کدی غلطی کیتی، نبی پاک نے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، آپ نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے، اللہ دین یتلون کتاب اللہ ویتدارسون بینہم، اللہ دا قرآن پڑھ دے نے، پڑھاندے نے، فرمایا 4 قسم دے ناتے انعام ہوتے نے، نازلت علیہم السکینہ، پہلا انعام اللہ انہاں تے سکون نازل کردا ہے۔ تے میں اکثر کہندا ہوندا جدوں حدیث بیان کرنا، ترجمے دی کلاس وچ بیٹھیا کرو، ناظرے دی کلاس وچ بیٹھیا کرو، حفظ دی کلاس دے اندر بیٹھیا کرو، اگر سکون چاہیے اللہ دی قسمیں رب دے وعدے سچے نے، میرے محمد پاک دی زبان سچی ہے، آپ نے فرمایا جدوں اللہ دے گھر دے اندر قرآن پڑھیا جاندا ہے، آسماناں تو اللہ سکون نازل کردا ہے۔ کی نازل ہوندا ہے؟ دوسرا نبی پاک نے فرمایا غشیتہم الرحمہ، آسماناں تو رحمت آ کے ڈھانپ لیندیاں نے۔ تیسرا انعام ادھر ویکھیا جے میں جڑی گل کیتی ہے، نبی پاک فرماتے نے وحفتہم الملائکہ، فرشتے انہاں نوں آ کے اپنے گھیرے دے اندر لے لیندے نے، جتھے جناب بچے بیٹھے ہوندے نے، حفظ دے بچے، ترجمے دے، ناظرے دے، حدیث دے طالب علم بیٹھے ہوندے نے، اکلے نہیں بیٹھے ہوندے، نال اللہ دی قسم اللہ دے نورانی فرشتے بھی بیٹھے ہوندے نے۔ چوتھا انعام وذکرہم اللہ فی من عندہ، اللہ رب العالمین انہاں دا ذکر اپنے فرشتیاں دے سامنے کردا ہے۔ اللہ اکبر، اس واسطے میرے ویر اپنے بچیاں نو قرآن دے قاری بنا دے، اگر خیر چاہنا ہے، اپنے بچیاں دے اندر خیر ویکھنا چاہنا ہے، پھر اپنے بچیاں نو قرآن پڑھن والا بنا دے، محبت دی دعوت دینا۔ اے دین دے سونے سینٹر نے، اے دین دے سونے سینٹر نے، اے دین دے سونے سینٹر نے، اے مرکز خیر بھلائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، اتے ہیرے موتی بن دے نے، اتے ہیرے موتی بن دے نے، قرآن سنت دے دائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، قرآن نو سینے لا جاؤ، سو رب دی جگ تے چھا جاؤ، قرآن نو سینے لا جاؤ، سو رب دی جگ تے چھا جاؤ، رب گن گن بدلے دینے نے، رب گن گن بدلے دینے نے، او چن لگیاں توڑن بھائیاں دے، اے دین دے سونے سینٹر نے، اے مرکز خیر بلائیاں دے، مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیروں پاوے گا، مرکز الخیر جو آوے گا انشاءاللہ خیروں پاوے گا۔ یہ تو قافل بن بن نکلن گے، یہ تو قافل بن کوئی انشاءاللہ، یہ تو قافل بن مارا سب فروخ صاحب تشریف فرمانے انشاءاللہ یہ سلسلہ چلتا رہے گا، ایتھوں قرآن و سنت ہیرے پیدا ہوندے رہنے گے کوئی انشاءاللہ۔ مرکز الخیر جو آوے گا
انشاءاللہ خیر پاویں گا۔ پڑھنے کے لڑنگے آندے نے لو توجہ کرنا، اے جڑی میں آیت پڑھی ہے یہ دا پس منظر نہ بیان کرنا تے پھر موضوع بیان کرن دا مقصد کوئی نہیں۔ یہ سورہ بقرہ دی آیت نمبر 215 دا آخری ٹکڑا اللہ فرماتے ہیں یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ اللہ فرماتے ہیں سونیو اس سوال کر دینے کہ خرچ کتھے کرنے، اللہ فرماتے ہیں تسی خیر نال خرچ کرنا ہے تے آغاز اپنے ماں باپ تو کرنا ہے۔ کتوں کرنا ہے؟ ماں پیاں تے خرچ کرنا بھی خیر ہے، اوے ماں باپ تے خرچ کرنا بھی ماں باپ۔ کئی بندے نہ کہندے مولوی جی میرے بچے 4-5 بچے نے سکول دیاں فیساں بھی دینیاں ہوندیاں نے تے بڈھی نو چھپ بھی کرانی ہوندی ہے تے ابا کہندا مینوں بھی کوئی 5000 دیا کر، میں انہوں کتھوں دواں؟ اللہ نے خرچ کرن دا آغاز کیتا تے کتھوں؟ او کتھوں؟ دوسری گل ہے تے جو جمعہ مک گیا دوسری گل آج تو جس حیثیت دا مالک ہے نا، ڈاکٹر ہیں، وکیل ہیں، جج ہیں، پروفیسر ہیں، امام ہیں، خطیب ہیں، تاجر ہیں، بہت بڑا ذمہ دار ہے، اللہ دی قسم اللہ دی رحمت تو بعد آج جس جگہ تے بیٹھے ہیں تیرے ماں پیاں دا کردار ہے تیرے۔ میں بھی آج اس جگہ تے کھڑا ہوا نا تے مینوں اپنے ماں باپ یاد آ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے، اللہ انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بنائے۔ میں اج انہاں دا ذکر نہ کراں تے میرے تے کھڑا ہون دا کی فائدہ؟ میں تے الحمدللہ 15 سال ہو گیا نے میرے امی ابو نو فوت ہویا، کوئی رات ایسی نہیں جس رات دے اندر میں اپنے والدین واسطے دعا نہیں کردا۔ ایس مرکز دی بنیاد رکھن دی باقی ہور بھی بڑیاں ساریاں خواہشاں تے امیداں، سب تو بڑی خواہش سی کہ اے مسجد بن جائے، میرے ماں باپ واسطے صدقہ جاریہ بن جائے تے میں احباب دا حکم یہ 2 جملے پڑھ کے اے ایسیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے، کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے، کوٹھیاں چ رہنا اے تے گڈیاں چ بہنا اے، کم سارے اپنے تم نوکراں نو کہنا اے، اللہ نے دیتا جو جو تیرے کنٹرول تیری کامیابی وچ ماپیاں دا رول، میری کامیابی وچ ماپیاں دا رول، ساڈی کامیابی وچ ماپیاں دا رول، اوے گھر وی آباد تے زندگی بھی شاد، اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج، گھر بھی آباد تے زندگی بھی شاد، اللہ دے علاوہ نہ تم کسے دا محتاج، دنیا چ ملے آجو تینوں پروٹوکول، تیری کامیابی وچ ماپیاں دا رول، میری کامیابی وچ ماپیاں دا رول، اور ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، اینا اگے کدی بھی کوڑے بول بولی نہ، ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ، اینا اگے کدی بھی کوڑے بول بولی نہ، اے ماپے ٹر گئے دے نہیں لبنے میٹھے میٹھے بولے، تیری کامیابی وچ ماپیاں دا رول، میری کامیابی وچ ماپیاں دا رول۔ کچھ باتاں خیر دیاں تو صحباب دے سامنے بیان کی دیاں نے، اے انشاءاللہ جب تک زندگی رہی اے خیر دیاں باتاں مرکز خیر وچوں تواڈے تک پہنچ دیاں رہن گیاں، انشاءاللہ تسی آندے رہو گے۔
یہ اللہ دے گھر نو آباد کرو گے انشاءاللہ. بالخصوص جڑے ساڈے اس مرکز دے پڑوسی گوانڈی نے انہاں دا زیادہ حق بندا ہے. میں انشاءاللہ مہینے دے 2 جمعے ایتھے پڑھایا کراں گا, دوسرا اور چوتھا انشاءاللہ, دوسرا اور چوتھا. تسی آؤ گے انشاءاللہ, محبت نال آؤ گے انشاءاللہ. اللہ تانوں سلامت رکھے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. بھئی جس طرح تساں احباب نو معلوم ہے یہ مرکز, یہ ادارہ, یہ مسجد, یہ جگہ محترم ساڑھے پیارے بھائی مہر حامد رشید صاحب ایکس ایم پی اے, محترم عبدالرؤف رشید صاحب, اور اسی طرح ساڑھے پیارے بھائی مہر محمد آصف فاروق صاحب. اللہ تعالیٰ دی کرم نوازی ہے اور اللہ دی رحمت ہے. اور محترم ساڑھے پیارے بھائی میرے بڑے بھائی جان حاجی شیخ محمد لیاقت صاحب, انہاں دی ترغیب تے انہاں یہ جگہ مسجد واسطے وقف کی تھی. اور ساڑھے میرے بڑے پیارے بھائی حافظ شفیق کاشف صاحب تشریف فرمان. اس فیملی نو قرآن و حدیث دے قریب کرنے واسطے آپ صاحب دا بڑا کردار ہے. تے بلکہ میں شرمندہ بھی ہاں کہ آپ صاحب نو میں دعوت بھی نہیں دیتی ہو, پھر بھی تشریف لے کے آئے. اللہ تعالیٰ نے جزائے خیر عطا فرمائے, اللہ برکتاں نال نوازے. اور بڑا پیار کرتے ہیں آپ صاحب, لیکن میری سستی ہے میں دعوت نہیں دے سکیا. تے یہ جگہ مسجد واسطے نہ وقف کیتی ہے. دعا کرو اللہ تعالیٰ انہاں بھائیاں دے جنت دے اندر محل تعمیر فرمائے. اور اسی طرح انہاں دے مہر احمد صاحب دے والد گرامی چودھری عبدالرشید صاحب, مہر عبدالرشید صاحب, اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے. انہاں دی والدہ محترمہ اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. آصف بھائی آصف صاحب, آصف فاروق صاحب, انہاں دے والد گرامی اللہ تعالیٰ انہاں دی بھی مغفرت فرمائے. جنت دے اندر اللہ مقام. بیٹا ایک منٹ بیٹھ جو, آپ بیٹھ جو. میں نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے, یقیناً تہاڈی قربانی ہے, تقریباً 1.5 گھنٹہ 2 گھنٹے ہو گئے تانوں بیٹھے ہاں, تے تھوڑی دیر اور برداشت کرنا ہے. آپ نے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ. جڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کردا وہ اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا. میرے کچھ معاونین نے احباب, انہاں دا میں نام لکھے نے تے میں انہاں واسطے نام لے کے دعا کرنا چاہواں گا. بالخصوص ابتدان مہر احمد صاحب, حامد رشید صاحب, مہر عبدالرؤف صاحب, مہر آصف فاروق صاحب, اللہ تعالیٰ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. اسی طرح پیارے بھائی حاجی شیخ محمد لیاقت صاحب اور انہاں دے دیگر برادران عزیز و اقارب, انہاں ماشاءاللہ انجی اس مرکز دے اندر حصہ لیا ہے جویں اپنا گھر بنا رہے سن. محترم بھائی سیف الرحمان شیفی صاحب ویاڑی تو, اور میرے پیارے بھائی شیخ عباس صاحب میرے عمرہ فیلو بھی نہیں ماشاءاللہ, اسی عمرہ کٹھا کر کے آیا. تے اے جڑا ساؤنڈ لگا نا مسجد دے بہترین قسم دا ساؤنڈ لگیا, اے تے کرائے تے منگایا نا, مسجد دا بہترین ساؤنڈ لگیا, 2.25 لاکھ روپیہ خرچہ ہویا ہے. تے ساڈے بھائی سیف الرحمان صاحب نے, شیخ عباس صاحب نے, انہاں دونوں لگایا ہے. دعا کرو اللہ انہاں دے رزق دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. شیخ شاہد قیوم صاحب اللہ انہاں نو برکتاں رحمتاں نال نواز دے. اسی طرح میرے عزیز نے 78 چک مکوآنے دے قریب, کھانوآنے دے قریب, رانا لیاقت صاحب ماشاءاللہ انہاں خطیر رقم خرچ کی ہے اس مرکز دے. اللہ تعالیٰ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. ڈاکٹر محمد رفیق صاحب پھینگ موڑ تو ماشاءاللہ انہاں سارے جتنے دوست جنہاں دا میں نام لواں گا نا, سب تو زیادہ اس مرکز دے اندر لینٹر دے اندر انہاں دا حصہ سریہ جنہ پہ ہے ماشاءاللہ انہاں ڈلوایا ہے. دعا کرو اللہ انہاں دی جنت دے اندر کوٹھیاں تعمیر فرمائے. اسی طرح سیٹھ محمد یایا صاحب 19 چک تو 119 سمانے تو, قاری محمد عدنان اسد صاحب, انہاں دے بڑے بھائی رضوان بھائی, عدنان بھائی, لقمان بھائی, انہاں ماشاءاللہ 4 بھائیاں نے بڑا تعاون کیتا ہے. بالخصوص مولانا محمد عدنان اسد صاحب شیخ صاحب گواہ نے, اے باہر امب دا درخت لگے ہے, او ویر نے ساری گرمی اس امب دے درخت دے تھلے کڈی نگرانی کر دیا. دعا کرو اللہ دی جوانی دے اندر برکت فرمائے, اللہ انہاں دی رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. اسی طرح ساڈے پیارے بھائی رانا مجاہد صاحب, انہاں ماشاءاللہ کافی
رقم خرچ کی ہے اس کار خیر دے اندر، اور انہاں دی پھپھو جان ساڈی پھپھو جان انہاں بھی حصہ ڈالیا، اللہ رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ اس مرکز دی جلدی تیار، کئی دوست کہندے نے جی ایویں دناں وچ تیار ہو گیا، اللہ دی قسم دے پیچھے بڑا اخلاص سی۔ سب تو پہلا یہ بنیاد ولی الرحمان حضرت حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ، دعا کرو اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ دوسرے نمبر تے جدن تمیر شروع کی تھی نا میرے پیارے بھائی، اور ہمیشہ انہاں بڑے بھائیاں والا کردار ادا کیتا، حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب، نالے انہاں تمیر شروع کرائی، نالے اپنی جیب وچوں 1 لاکھ روپیہ انہاں دیتا۔ اللہ انہاں دی رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ انشاءاللہ آئندہ آن والا جمعہ حضرت پروفیسر علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب فاضل مدینہ یونیورسٹی وہ انشاءاللہ جمعہ پڑھان گے، آپ وقت سے تشریف لے کے آنا۔ اسی طرح شیخ عبد الماجد صاحب، شیخ شاہ صاحب 120 تک سرگودا تو جتنی بجری لگی ہے کرایہ اسی دیتا ہے، بجری انہاں بھیجی ہے، اللہ تعالیٰ انہاں دے رزق مال جان دے برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ اسی طرح ساڈے بزرگ خان سجاد صاحب اے ماشاءاللہ قباء مسجد مدن پورے دے اینجی میری مسجد دے نمازی سن تے آج بھی ماشاءاللہ اینجی بیٹھے نے، اللہ بزرگاں نو سلامت رکھے، اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، بڑی محبت کر دینے، پترا طرح پیار کر دینے، اللہ انہوں نے سلامت رکھے۔ اسی طرح بھائی شرافت صاحب انہوں نے کافی حصہ ڈالے ہیں اس مرکز دی تعمیر واسطے، اللہ انہوں نے رزق مال جان دے برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ اسی طرح محترم عبدالحفیظ انصاری صاحب مدن پورے تو، بھائی امین انصاری صاحب 7 نمبر گلی والے، انہاں دے بھائی جان عبدالحفیظ صاحب، میں جدوں کتے پھسیا نا میں انہوں نے کال کی دی ہے، انہاں کیا قاری صاحب کام ہو جائے گا، اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے، اللہ برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ ایک ہور تانوں مزے دی گل دساں، میں کسے مسجد وچوں جا کے فنڈ نہیں منگیا الحمدللہ، کتے جا کے اپیل نہیں کی تھی سوائے مدنی مسجد تو، کیونکہ الحمدللہ اور ساڑی اپنی مسجد ہے، وہ بھی انہاں میں نے کیا سی شیخ صاحب نے، 2 بندیاں کوڑے میں گیا ہاں چل کے، حافظ محمد یونس ربانی صاحب کمال آباد والے سے انہاں تھوڑا جا سیمنٹ بھیجیا سی، اللہ تعالیٰ قبول فرمائے۔ حاجی محمد امین صاحب پلاسٹک والے، دعا کرو خان یہ بھی بچیاں طرح محبت کر دینے، اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتہ رحمتاں دا نزول فرمائے۔ انہاں ماشاءاللہ صفاں بچھائیاں نے تے اے جڑا لاؤڈ سپیکر اوپر باہرلا سپیکر ہے او دا ماشاءاللہ انتظام کیتا ہے تے بڑی وڈی نیکی حاصل کیتی، جتھوں جتھوں اذان دی آواز جائے گی ماشاءاللہ انہاں دے نامہ مال دے اندر نیکیاں لکھیاں جاندیاں نے۔ میں دسن دا مقصد ہے میں کسے کولو جا کے منگیا نہیں، سوال نہیں کیتا۔ اسی طرح میرے بھائی یاسر جویز صاحب اے نارووال تو تشریف لے کے آئے نے جمعہ پڑھن واسطے، اے جنیاں لائٹاں لگیاں نے نا، جنے بورڈ لگے نے سارے انہاں دیتے نے ماشاءاللہ، اللہ انہاں دے جنت دے اندر کوٹھیاں کبیر فرمائے۔ پکھے آئے نے حاجی عطا الرحمان پہ، میں اعلان کرنا انہوں نے، اچھا انہوں نے اوپرلی منزل تے لگوا لیں۔ اچھا اے بھائی یاسر صاحب میں نے کہندے ہوندے نے قاری صاحب میری ہور کوئی خواہش نہیں، اللہ دی قسم جو میری انہاں دی گل سننا نا میں بے قرار ہو جاؤں، کہندے نے حضرت جی میری ہور کوئی خواہش نہیں، بس دعا کرو میرے پتر دین دے خادم بن جائیں، اللہ انہاں دے بیٹیاں نوں قرآن پاک دے حافظ تے قاری بنائے، انہاں دی بھابی محترمہ بیمار نے اللہ تعالیٰ شفاء کاملہ عاجل عطا فرمائے۔ اے جنہیں پکھے لگے نے ماشاءاللہ 20 پکھے لگے نے، ساڈے بزرگ علماء المحبت کرنے والے حاجی عطا الرحمان پنجابی صاحب ایشا مسجد والے یہ ماشاءاللہ سارے پکھے انہاں لگوائے نے، اللہ تعالیٰ تے اوپرلی منزل دا انشاءاللہ آغاز ہو جانا ہے، جنہیں پکھے لگنے نے وہ سارے حاجی محمد رفیق صاحب، ساڑھے بڑے پیارے بھائی محمد عدنان رفیق صاحب انہوں نے والد گرامی انہیں انشاءاللہ سارے پکھے لگوانے نے، اللہ تعالیٰ انہوں نے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے۔ محترم خان سجاد حیدر صاحب انہوں واسطے دعا ہوگی، بھائی شرافت صاحب حاجی محمد صدیق عرف گوگا مدن پوری انہاں 20,000 روپے میں اعلان کیتا سی، بلکہ اعلان نہیں انہاں ویسے میں مرکز دا تعارف کرایا سی، آپ ہی انہاں تامن کیتا سی، فوت ہو گئے نے، مسجد قباء دے امام انہاں دے والد گرامی حاجی شان صاحب اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ میں شروع دے اندر کیا من لم یشکر الناس لم یشکر اللہ، جڑا بندہ لوگاں دا شکر گزار نہیں وہ اللہ دا شکر گزار بھی نہیں ہو سکتا، اللہ تعالیٰ حاجی صاحب دی قبر نو جنت دا باغ بنائے۔ اور اسی طرح میرے نال بڑی محبت کرنے والے حاجی محمد طیب انصاری صاحب مدن پورے فوت ہو گئے، اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔
इंशाअल्लाह खाना तो खा के जाएंगे, अल्लाह 10 मिनट होर तू सबर करना है, थोड़ा जा ऐलान कर लीए। इसी तरह भाई मोहम्मद खालिद साहब मेरे मामूजात भाई, इन्हें माशाअल्लाह पूरा हिस्सा पाया, अल्लाह ताला ने सेहत अता फरमाए। हार्ट का मसला बने तो खसूसी दुआ करनी मेरे इस वीर वास्ते, ये मेरा यार भी है, मेरा मामूजाद भी है, और अल्लाह की कसमें मैं मिंबर ते खड़ा साढ़े, मैं नाना नानी अपने देखे ही नहीं, तो छोटे छोटे सा मामू भी फौत हो गए, इन्हें सानू नाना नानी वाला भी प्यार दिता है, मामू मामी वाला भी प्यार दिता है, और कज़ना वाली भी मोहब्बत है। अल्लाह मेरे वीर को सेहत अता फरमाए, शिफा अता फरमाए। इसी तरह मौलाना साकिब रबानी साहब कमालिए खतीब ने माशाअल्लाह इन्हें तामन भी किया है, और अज के जुमे वास्ते पूरी तैयारी की, ते जुमा भी पढ़ाने वास्ते नहीं गए, इन्होंने वास्ते दुआ करो अल्लाह इन्होंने नेक साले नुरीना औलाद अता फरमाए। इतने साढ़े भांजे बैठे ने कासम साहब 78 चक तो, इन्होंने वास्ते भी दुआ करनी अल्लाह ताला नेक साले नुरीना औलाद अता फरमाए। इसी तरह इंग्लैंड तो एक बहन ने 1 लाख रुपया भेजा सी, अल्लाह उस भैन को अपने घर दी खुशियां नसीब फरमाए। हज़रत हाजी सदीक मुगल साहब मोड़ खुंडा तो उन्हें तामन किया, अल्लाह ताला उन्हें रिज़्क़ के अंदर बरकत फरमाए। भाई खालिद अंसारी साहब समुंदरी तो उन्हें हिस्सा डालिया, उन्होंने खालाजाद परसों फौत हो गए, दुआ करो अल्लाह ताला उनकी मगफरत फरमाए, जन्नत के अंदर आला मुकाम अता फरमाए। इन्हों की अहलिया बीमार ने, उन्होंने वास्ते दुआ करनी अल्लाह ताला शिफाए कामिला अजल अता फरमाए। इस तरह कारी जुबैर साहब 4 चक तो माशाअल्लाह उन्होंने पूरा हिस्सा डालिया। ए मरकज एवं नहीं बन गया, अल्लाह की कसम इमाम मस्जिद से किसी को रुपया नहीं देता, तो इतने मौलवियों की जेब विचों पैसे निकले लगे ने, तो तदे जल्दी तैयार होया, अल्लाह ताला बरकत फरमाए। इसी तरह यह जो कलीन विछया ना, साढ़े एक भाई ने, मैं उन्होंने नहीं सी जानता, कि दिन बाहर बैठे सा तो कह लगे कारी साहब तुहानू किसी चीज़ की जरूरत है तो दसो। मैं कहा जी जो तुहाडा दिल करदा, कहते जी कलीन मेरी तरफ हो गया। तो राणा अल्ताफ साहब अल्लाह ताला उन्होंने शिफा अता फरमाए, उन्होंने रिज़्क़ माल जान के अंदर बरकत रहमतां दा नज़ूल फरमाए। यह कलीन जिन्ना बिछया ना माशाअल्लाह उन्हें बिछाया, अल्लाह बरकत रहमतां दा नज़ूल फरमाए। एक अल्लाह का बंदा जो काम शुरू किया ना, उन्हें 40 बोरियां सीमेंट दियां भेजियां सन, उन्हें कहा जी मेरा नां नहीं लेना, तो असी नां नहीं लेंदे, उनकी दुआ करने अल्लाह उहदा जन्नत के अंदर महल तमीर फरमाए। इसी तरह मोहतरम अनस जवेद साहब उन्हें भी साडे नाल बड़ी मुहब्बत की, अल्लाह ताला उन्होंने रिज़्क़ माल जान दे। अच्छा ठीक है, बात दो चार साथी रह गए। इसी तरह यह जड़ा मरकज तकरीबन 1.25 करोड़ के करीब पैसे लगे ने, तो ये अंदर एक अदारा साडा मरकी जमीयत अहले हदीस के ज़ेरे एहतमाम चल रहा है। उस्मान साहब तशरीफ ले आए ने शेखोपुरे तो, उन्हें 30 लाख रुपया लगाया, 30 लाख रुपया लगाया, उन्हें अपने हत्थों नाल लगाया, मैं उन्होंने को कोई पैसा नहीं लिया, जिन्ने पैसे उन्हें अपने हत्थों नाल खर्च किए ने। तकरीबन फंड की मद के अंदर साढ़े को 50 लाख के करीब आया, 30 लाख रुपया होया है। बाकी अलहमदुलिल्लाह अल्लाह ने तौफीक दी, मेरी जेब विचों भी पैसे लगे ने, अल्लाह कबूल फरमाए। मेरे तमाम भाइयों ने, भाई अब्दुल कयूम साहब, कारी महमूद हसन साकी साहब, भाई अब्दुल मकसूम साहब, उन्हें माशाअल्लाह पूरा हिस्सा डालिया। तो मैं इत्थे ये भी दुआ कराँगा, मैं जिदन काम शुरू किया ना तो पैसों की जरूरत सी, मैं अपनी बेगम को एक गिफ्ट दिता सी कड़े, तो उन्हें माशाअल्लाह दे के वेच के इस मस्जिद के अंदर हिस्सा डालिया। दुआ करो अल्लाह ताला इसी तरह मेरे मामर बने रहन, मैं दीन का काम करता रहा। मेरी छोटी जी बेटी अफीफा 4 साल की, उन्हें माशाअल्लाह अपनी सोने की अंगूठी उतार के दी सी, अल्लाह मेरी बेटी नूं सेहत अता फरमाए। इसी तरह मेरे बेटियां ने हिस्सा पाया, मेरे भतीजियां ने हिस्सा पाया, मेरिया भैनों ने हिस्सा पाया। मैं अल्लाह की कसम जिदन तमीर शुरू की सी ना, अपनी जेब विचों अपने भैनों भरावां कोलों लैके ना, किसी ने 1000 दिता, किसी ने 5 दिता, किसी ने 10 दिता, तमीर अपने घरों शुरू की सी, अल्लाह ने बरकत पा दी। अल्लाह इन्हू रही दुनिया तक आबाद फरमाए। कोई साथियों के नाम रह गए ने, मैं मादरत खावां जिन्हों के कोई नाम रह गए, मैं सारे वास्ते दुआ दुआ अल्लाह सब ते रहमत फरमाए। तो सारे साथी भी तावन करके जाना, सारे साथी तावन करके, यह जो असल काम है ना जी, 2 मिनट और बर्दाश्त कर लो, 2-3 मिनट। सारे साथी जिन्नी अल्लाह ने तौफीक दी, भाई शाह साहब अल्लाह इन्हों वास्ते दुआ करो, अल्लाह इन्हों जाती मकान अता फरमाए। अच्छा मैं तुहानू अगला तमीर का मरहला तुहानू दस देना वा। ए साडे कोले भाई आसफ फारूक साहब इन्हें ऐलान किया 6 मरले जगह नाल ही, इत्थे असी बच्चों का मदरसा बनाना, क्लासरूम बनाने ने, उहदी तमीर करनी, उपर गैलरी तमीर होनी है खवातीन वास्ते, सामने रहायश है इमाम मस्जिद वास्ते, उहदी तमीर होनी। तकरीबन कोई 50
60,000 کے قریب اٹ لگنی، تقریباً 60,000 کے قریب اٹ لگنی، پھر لینٹر بھی پینا ہے، دیگر معاملات نے اوپر جڑا لینٹر پینا ہے۔ میں سارے ساتھیاں دے کے اپیل کراں گا جنی اللہ نے توفیق دیتی ہے 10 20 50 یا جنہ دے بقایا جات جنہ وعدے کیتے نے وہ ضرور جمع کرا کے جانا انشاءاللہ۔ میں خطبہ پڑھنا وا، سارے ساتھی ماما بہنہ دے کے بھی اپیل ہے، کوئی میری ماں بہن یا میں اپنی بڑی باجی دے کے ریکویسٹ کراں گا کہ خواتین جڑا کو تعاون کرنا چاہدیاں نے انہاں کولوں فنڈ اکٹھا کر کے مسجد دے اندر پہنچا دیو۔ اللہ تعالیٰ سب دے رزق مال جان دے اندر برکتہ رحمتاں دا رزق۔ بھائی مولانا دنان صاحب کسی بچے نو نال باہر ذرا ہو لو، چاچا خالد ذرا باہر، ماشاءاللہ۔ بھائی شرافت صاحب انہاں دے بیٹے واسطے دعا کرنی اللہ شفا عطا فرمائے۔ ساڈے پیارے بھائی میاں کامران صاحب آئے نے، اللہ انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ شفا عطا فرمائے۔ شیخ عبدل منان صاحب ماشاءاللہ اے جڑیاں ٹوٹیاں لگیاں نے نا مطلب واش روماں دے اندر انہاں لگوائیاں نے، اللہ تعالیٰ انہاں دے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے۔ اسی طرح دیگر احباب جنہ میرے ذہن وچوں ٹائم تھوڑا ہے جنہ جنہ دا کوئی نہ رہ گیا میں بڑی معذرت کرنا، لیکن دعا گو ہاں۔ بھائی کاشف کمبو صاحب ماشاءاللہ اے 3 دروازے، باہرلا دروازہ اے دروازہ انہاں دروازہ لگایا پھر بھی بڑا تعاون کیتا ہے۔ ہاں جی ٹھیک ہو گیا انشاءاللہ۔ آئندہ اگلے جمعے تو جڑا بھی جمعہ ہوئے گا 12:30 شروع کریں گے اور انشاءاللہ 1:30 بجے 35 منٹ تک رائٹ جماعت کھڑی ہو جایا کرے گی۔ 12:30 تو 1:35 منٹ تک انشاءاللہ جماعت کھڑی ہو جائے گی۔ جڑے کو دوست احباب کاروبار کام کراں تو آندے نے بے فکر ہو کے آنا انشاءاللہ، 1 منٹ بھی لیٹ نہیں ہوئے گا، 35 منٹ تے جماعت کھڑی ہو جائے گی۔ تسی انشاءاللہ 1:45 اور 50 منٹ تک اتھوں چلے جاؤ گے۔ اللہ تواڈے تے رحمت فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله